بسم اللہ الرحمن الرحیم۔ احباب ذی وقار ایک آیت کریمہ سماعت فرماؤ۔ اللہ نے ارشاد فرمائے وَإِذِ اسْتَسْقَىٰ مُوسَىٰ لِقَوْمِهِ فَقُلْ اضْرِب بِّعَصَاكَ الْحَجَرَ۔ موسیٰ علیہ السلام دی قوم پیاسی، حضرت موسیٰ علیہ السلام دی قوم قول آئی، آکھن لگی کہ ساکو پانی دی ضرورت ہے، پانی گھنا دو۔ تو موسیٰ علیہ السلام اے فرماویں ہا کہ رب موجود ہے، اللہ دی بارگاہ دے وچ دعا کرو، عرضی پیش کرو، اللہ کریم بارش وسا دے سی یا پانی دے چشمے جاری کر سی۔ لیکن نہیں، موسیٰ علیہ السلام دی قوم نے حضرت موسیٰ علیہ السلام کو، اللہ دے نبی کو آکھیا کہ ساکو پانی ضرورت ہے، ساکو پانی گھنا دو۔ تو اللہ دی بارگاہ دے وچ حضرت موسیٰ علیہ السلام نے عرض کی تھی، اللہ نے ارشاد فرمایا فَقُلْ نَضْرِب بِّعَصَاكَ الْحَجَرَ، اے موسیٰ تساں اے جڑا تہاڈا عصا ہے اکو پتھر دے اوتے مارو۔ فَانْفَجَرَتْ مِنْ حُسْنَتَا عَشْرَةَ عَيْنًا، انہوں نے وہ عصا پتھر دے اوتے ماریا، اللہ کریم نے پانی دے 12 چشمے جاری کر دیتے۔ تو حضرت موسیٰ علیہ السلام دی قوم سیراب تھی پانی دے نال۔ دیکھو کہ جتھاں کہ پانی دی ضرورت پے ونجے قوم اللہ دے نبی کول ویندی ہے، ایویں ہی صحابہ نبی پاک علیہ السلام دے کول ہے، آکھن لگے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پانی ختم تھی گئے، پانی دی بڑی ضرورت ہے۔ تو نبی کریم علیہ السلام نے کہیں پتھر دے اوتے عصا نہیں ماریا، زمین کو حکم نہیں دیتا، بلکہ اپنے ہاتھ مبارک کھولے نے اور اپنا ہاتھ مبارک آپ نے برتن دے وچ پائے، تب آپ دے ہتھاں دے وچوں، آپ دے انگلیاں دے وچوں پانی دے چشمے جاری تھی گئے۔ یعنی پتھر دے اوتے جیڑا نبی سوٹا مارے تے پتھر دے وچوں 12 چشمے پانی دے نکلن، اوکو حضرت موسیٰ علیہ السلام آدن، اور جیرے نبی دے ہتھاں دے وچوں پانی دے چشمے جاری تھیویں اوکو مصطفیٰ کریم علیہ السلام دی ذات آدن۔ اللہ دی بارگاہ دے اندر دعا ہے کہ اللہ کریم سکو قرآن کو سمجھن دی توفیق عطا فرماوے۔ وما علینا الا البلاغ المبین۔